حضور نبی رحمت آقا نعمت تاجدار انبیاء حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا کہ کل قیامت والے دن فرشتے ایک انسان نو جنت دی طرف لے کے جان گے۔ جدو جنت دے قریب پہنچے گا تو فرشتے دروازہ بند کر دیں گے، پھر وہ انسان واپس آ جائے گا، پھر انہوں جنت دے وال بلان گے، پھر جدو جنت دے کول قریب جائے گا پھر دروازہ بند کر دیں گے، وہ انسان مایوس ہو کے پھر واپس آ جائے گا۔ حضور فرمایا حتیٰ کہ انسان کافی دفعہ جدو جنت دے قریب جائے گا تو فرشتے دروازہ بند کر دیں گے، پھر وہ انسان تڑپے گا، روئے گا، گلہ زاری کرے گا، تو عرض کرے گا کہ اے میرے نال کی ہو رہا ہے؟ تو فرشتے پھر فرمان گے کہ تو جس طرح دنیا دے اتے لوگاں دا مذاق اڑاندا سیں، یہ اج تیرے نال مذاق اڑایا جا رہا ہے۔ جس طرح تو غریباں دا مذاق اڑاندا سیں، اج تیرے نال مذاق اڑایا جا رہا ہے۔ جس طرح تو یتیماں دا مذاق اڑاندا سیں، اج تیرے نال مذاق اڑایا جا رہا ہے۔ جس طرح تو بزرگاں دا مذاق اڑاندا سیں، اج تیرے نال مذاق اڑایا جا رہا ہے۔ جس طرح تو لوگاں دا مذاق اڑاندا سیں، اج اللہ تبارک و تعالیٰ دی ذات تینوں بھی اسی طرح رسوا کرے گی۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اگر انسان دنیا دے اتے کسے دے تے ظلم کر دے تو انسان اپنے آپ واسطے تیار ہو جائے، اس دے واسطے بھی اللہ تبارک و تعالیٰ کتے ظلم دا مکان بن رہا ہے۔ اگر انسان کسے دے اتے دنیا دے اتے بھلا کر دے تو پھر وہ انسان اس گل واسطے خوش ہو جائے کہ اللہ تبارک و تعالیٰ ان دے واسطے بھی دنیا دے اتے کوئی بہتر سبب پیدا کر رہے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ دنیا دے اتے کسے نو پریشان نہ کرو، کسے نو تنگ نہ کرو۔ بزرگ فرماندے نے کہ اگر تسی کسے نو سکھ نہیں دے سکدے جے، اگر کسے نو تسی سکھ نہیں دے سکدے جے، پھر دکھ بھی نہ کسے نو دیو۔